میں جب وہ مجھے مار رہے تھے میری پگڑی واقعی اتر گئی تھی. وہ لڑکوں کو مار رہے تھے تو میں نے کہا ان کیوں مارتے ہو, مجھے مارو. تو انہوں نے پھر مجھے مارنا شروع کر دیا ہاتھوں پر اور سر پر. تو اس وقت میری پگڑی اتر گئی تھی. جب میں گاڑی میں ڈالا تو پگڑی میرے ہاتھ میں تھی. تو ہماری پگڑیاں پھر رکھی ہم نے کس کے لیے؟ اسی دن تو پگڑی کا مزہ آیا باندھنے کا, جب حضور کے نام پر ڈنڈے کھاتے ہوئے یہ اتر گئی. تو پھر کیا کرنا ہے اس پگڑی کو, اور کیا کرنا ہے؟ یہ کوئی ایسی باتیں نہیں ہیں ہم نے کیا کیا, کچھ بھی نہیں کیا. ہم سے مراد آپ سارے ہیں, کچھ بھی نہیں کیا. دانت تو میرے نہیں ٹوٹے, اگر یہ ٹوٹ جاتے تو پھر یہ بھی سلامت ہے اور یہ بھی حضور کے لیے رکھے ہوئے. میں ان کی صفائی اسی نیت سے کرتا ہوں, کبھی موقع آیا تو یہ بھی پیش کر دیں گے. میں دانتوں کو بیماری اس لیے نہیں لگنے دے رہا, بس مکمل صفائی رکھتا ہوں اپنے دانتوں. اور دانتوں کی صفائی مسواک کی ہے. میں نے کبھی پیسٹ استعمال نہیں کی. بالکل میرے دانت سارے سلامت ہیں, ان کو کوئی کیڑا مکوڑا نہیں. جنہ دین دا راستہ روکیا, جنہ خفیہ ہو کے روکیا, اعلانیہ ہو کے روکیا, یا اللہ تو اپنے حبیب نو آخری دین دے کے بھیجا. یا اللہ اسی تے تیرے حبیب تے دین واسطے آیا. تے جس طرح حضرت خبیب بن عدی نو جدو پھانسی لان لگے تے آپ نے ویکھیا دنیا کھڑی تے آپ نو پھانسیوں تے ٹنگن لگے تے خبیب بن عدی صحابی رسول دعا کی تھی, اللہم اقسم عددا وقتلہم بددا. یا اللہ سارے گن لے جڑے اج تیرے نبی دے غلام تے ظلم کرن لگے, یا اللہ انہاں نو کلیاں کلیاں کر کے مارنا ہے. ہاں جی ہاں جی ساڈی بھی یہ دعا ہے, یا اللہ جنہ تیرے دین دا راستہ, ساڈا راستہ تو کوئی نہیں روکیا, میں تے کھڑا ہی نہیں ہویا. اے ویکھو تسی کہندے سی ملے آ جانے مولویاں دین تو, اسی تو مولوی لے آئے ہی نہیں, اسی تو تہاڈے جیسے لوگ لے آئے, مولوی تے چند لے آئے, اسی کیا لاؤ تہاڈی جنس دے لوگ لے آیا. اے محمد عربی دا دین لے آن گے, تانوں یہ بھی قبول نہیں, تسا دین دا نام لینا بھی قبول نہیں. پھر ایک دعا میں تہاڈے واسطے تے کر رہا اے اسمبلی دے سامنے, اے علماء تے مشائخ دے سامنے, یا اللہ جنہ تیرے حبیب تے دین دا راستہ روکیا ساڈا نہیں, ساڈے جے اربا آمن پھر مر جان, اربا آمن پھر مر جان, اربا آمن پھر مر جان. اس اونٹنی جتھے میرے آقا دی اونٹنی نے پیشاب کیتا اس خاک برابر نہیں. ہاں جی ساڈی گل ہی کوئی نہیں جڑا تانوں درد ہویا کہ مولوی اپنے واسطے جے اپنے واسطے روندے تے چہرے اڈے ہوندے, اے چمک دے چہرے نہ ہوندے. اے دین دا درد لے کے آیا سی. یا اللہ جنہ تیرے حبیب دے دین دا راستہ روکیا انہاں نو ایک ایک نو یا اللہ گن لے. ساڈے کول حضور نے فرمایا مومن کا ہتھیار دعا ہے, این ہاتھ چکو سارے تسی دعا دی طرح ہاتھ چکو. ساڈے کول ہتھیار ہے, اور ساڈے تو بڑا کیڑا امن پسند ہے. پھر کمینے ہمارے خلاف باتیں کرتے ہو, ہم سے بڑا امن پسند کون ہے دنیا میں؟ یا اللہ جنہ تیرے حبیب دے دین دا راستہ روکیا, اسی تے گردنہ لے کے آ گئے, اسی تے مال لے کے آ گئے, اسی تے جوان لے کے آ گئے, اسی تے بزرگ لے کے آ گئے, اسی تے سید لے کے آ گئے, اسی تے علماء لے کے آ گئے, اسی تے حفاظ لے کے آ گئے, اسی تے قاری لے کے آ گئے, اسی تے مؤذنین لے کے آ گئے, اے محمد عربی دے شیر لے کے آ گئے. یا اللہ ساڈا کام اتنا ہی سی, اسی میدان لا دیتا. تے پھر اس تو بعد جڑا ساڈے نال ہویا کہندے جی وہ سسٹم بیٹھ گیا. کل بیان آیا ہوا تھا سسٹم نہیں بیٹھا, انہوں نے خود سسٹم بند کیا. جنہ یا اللہ تیرے حبیب دے دین دا راستہ روکیا ایک ایک نو گڑ لائے تے انہاں نو کلیاں کلیاں ذلیل کر کے ماری. توجہ توجہ توجہ, جے توبہ والا آ جان پھر انہاں نو معافی دے, جے توبہ کر جان کہ یا اللہ ساڈے کو غلطی ہوئی, تیرے نبی دے دین دا سی راستہ روکیا, لبیک کر جلیا ایتھے تے ایک دل کسے دا دکھاوے کوئی تے اللہ دے آسمان نو آہ چلی جاندی. تسی کروڑاں دنیا دی آواں لیاں, ہاں امت مسلمہ تے کروڑاں لوگاں دی آواں لیاں, ایک دی دعا قبول نہیں ہونی, دوسرے دی نہیں ہونی. راستہ تسی کس طرح روکیا تانوں پتہ ہے؟ تسی متھا کدے نال لایا؟ ساڈے نال متھا تسی نہیں لایا, تسی دین نال متھا لایا. یا تے دسو اساں کوئی ظلم کیتا ہوئے, یا تو کیوں جی اساں کسی دا مال لٹیا ہوئے, اسی تے چاہندے سی پاکستان دے حالات درست ہو جان, چور لٹیرے مرزائیاں دے یار مرزائی نواز اتھوں مک جان تے محمد عربی دے غلام اتھے تختوں تے آ کے بیٹھ جان. ساڈا اتنا ہی مقصد سی. تسی نال پچھو ختم نبوت دے غداراں نو نال سیٹاں دتی آئے ٹرمپ نو خوش کرن واسطے. نہیں زید حامد نہیں جتیا تو دا پتر جتیا, او دے پتر تے تو 10,000 نہیں 1,000 ووٹ بھی کوئی نہیں سی, انہوں لکھا ووٹ تسی کیویں دتے؟ تسی کفر نو خوش کیتا کیونکہ تہاڈے معاہدے تے گل یاد رکھنا ساڈی بھی غلامی دے